میں اپنا موقف بیان کر دے ماں اہل سنت دا نظریہ اے وے اسی جس ہستی نال بھی پیار کیتا ہے مدینے والی سرکار دی وجہ تو پیار کیتا ہے. سبحان اللہ اچھی سبحان اللہ کھو گے کم بڑھے گا. اچھی بولو سبحان اللہ. تسی میرے مزاج تو واقف میں تھوڑے مزاج تو واقف. ایسی گل نہیں کہ تسی میں پہلی مرتبہ سن رہے ہو. اچھی سبحان اللہ بولو گے تو میں کہ بولاں گا. اچھی بولو. اسی سنی جیدے نال بھی پیار کرنے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وجہ تو پیار کرنے ہیں. بلکہ ایتے شخصیات نے نا صحابہ کرام حضور دی ازواج مطہرات حضور دی اولاد پاک ایتے ہستیاں نے سنی ہر اس چیز دا بھی ادب کرتا ہے جی دی نسبت مدینے والی سرکار دے نال ہو جائے. اسی سنی اس کدو نو بھی کدو نہیں بول دے بلکہ کدو شریف بولنے ہیں جیسے سبزی نو میرے نبی نے پسند فرما لیا. بلکہ اس مبارک جوڑے نو ہی سنی نالین شریفین کہہ کے پکار دینے. جڑے سنی نبی دے نال منصوب نالین نو شریفین کہہ کے پکار دینے. نبی دی آل حسنین نو کنا پیار کر دے ہو. اسی اگر آل دا بھی ادب کر دیا تے حضور دی وجہ تو. اگر صحابہ دا ادب کرنے تے تاوی حضور دی وجہ تو. مسئلہ اے وے آج کئی لوگ آل دا ذکر کر دینے آل مصطفیٰ دے ذکر دی آڑ وچ صحابہ دی توہین کر دینے. اور کثیر لوگ ایسے نے جڑے صحابہ دے نام دے نعرے تے بڑے لگان دے بلکہ صحابہ دے نام دیا انہاں تنظیمہ دے اپنے نام رکھے. سپاہ صحابہ جیش صحابہ لشکر صحابہ فلاں فلاں نام رکھے. مگر اہل سنت والجماعت ایسا مسلک ہے جڑے نبی دے صحابہ نال بھی پیار کر دینے نبی دی اولاد نال بھی پیار کر دینے.